السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا صابر علی تے تسی پروگرام دیکھ رہے ہو ڈیرا، سمال ٹی وی آفیشل دا پروگرام ڈیرا۔ تے آؤ اج ویکھنے آں ساڈے ڈیرے تے کی ہو رہیا اے۔ آؤ میرے نال۔ ہاں یار ابھینندن صاحب، ہن تسی جاؤ اپنے ملک، ساڈی جان چھڈو۔ نہیں، مینوں ایہہ دسو پہلاں، سب توں پہلاں ایہہ دسو مینوں، ابھی اندر صاحب۔ ابھینندن۔ اچھا، ابھینندن۔ ہاں جی۔ ایہہ تسی ایہہ چنگے لوکاں چ بہہ کے کی محسوس کر رہے او؟ محسوس ایہہ کیتا اے کہ میرا ہن جیہڑا دل کردا اے نا کہ میں ایتھے پاکستان چ ای رہواں۔ اچھا۔ مودی، میں نہیں ہن آنا۔ اوئے اوہنوں چھڈ، جا خدا دا واسطے ساڈی جان چھڈ، کنیاں کو تینوں چاہواں پیائی جائیے، چاہواں پیا پیا کے کینیا والیاں ساڈے نال ٹھیکہ کر لیا۔ جا نکل ہن ایتھوں۔ ایہہ تہاڈی چاہ نے ای تے مینوں ایتھے رکھیا اے۔ ایہہ ویکھو نا، مینوں جاب مل گئی۔ کتھے؟ میڈم مریم نواز، اوہناں نے مینوں ایڈی اچھی نوکری دتی اے، پنجاب نوں انج صاف ستھرا رکھنا اے۔ صاف ستھرا پنجاب چ تینوں نوکری مل گئی اے۔ ہاں جی۔ جدوں سارا پنجاب صاف کر لینا، بعد چوں منہ وی دھو لئیں تھوڑا جیہا۔ لے بئی، اسی تے تینوں تاں مناں گے ابھینندن صاحب کہ تسی مودی نوں وی لیا کے تے مریم نواز دی نوکری کرواؤ۔ آہا، بہت اچھے، کیا بات ہے، مزہ آ گیا۔ جھاڑو پھیرنا، اوہنوں پوچے واسطے لے۔ مودی آئے گا، ہن الیکشن نہیں اوہنے جتنا۔ ہاں۔ اچھا جی۔ ہاں جی، ہن الیکشن ہارے گا۔ توں اوہدیاں صندوقڑیاں چک کے تے نہیں دوڑا اے؟ اوئے اندر دا بندہ اے، ایہنوں ساری گل دا پتہ اے۔ ایہہ مینوں بندہ ای نہیں لگدا بھائی، تسی بندہ کہی جا رہے۔ پتہ کی گل اے؟ ہاں۔ ایہہ جیہڑا جو وی نظام ہو رہیا اے نا، ایہہ الیکشن دی وجہ توں ہو رہیا سی۔ اچھا۔ اچھا۔ تے عوام نوں پتہ لگ گیا بھئی ایہہ الیکشن واسطے سارا کجھ کر رہے آ۔ ہن عوام نوں سارا کجھ پتہ لگا، ہن الیکشن اوہ نہیں جت سکدا۔ او بی بی، توں کدھر لگی آ رہی ایں؟ کی کہی جانی ایں؟ ایہہ کون؟ او ہیلو۔ شکر اے، میرا بندہ لبھ گیا۔ ہاں؟ تسی ایتھے آئے سی؟ بس کی کراں؟ کی، تسی کون او؟ میں ایہناں دی بیوی آں۔ ایہدے نال ویاہ کیتا؟ ہاں جی، ایہہ میرے پتی نیں۔ ایہہ تیرا کس طرح دا پتی؟ ساڈی ساری پتی کھا گیا۔ کی مطلب اے؟ ایہدا پتی اے۔ ہاں جی، میں ان کی دھرم پتنی ہوں۔ تے میرے خیال نال جدوں ایتھوں چھتر کھا کے گیا نا، ایہہ 20 چکر دی جگہ تینوں ایہہ چکر ملیا اے۔ نہ کرو، میں ایہدے نال ست پھیرے لئے ہوئے نیں۔ تے اٹھ لے کے ایہنوں تے غش پاندی۔ ایہنوں شرم کوئی حیا نہیں آئی، بندہ پھر ٹر کے سودا لیندا اے۔ کباڑ خانے پھردی رہی۔ میں کی کراں، میں مجبور آں۔ بہت مجبور اے۔ میں ایہناں دی بہت لگ چکی آں۔ ماشاءاللہ، توں وی لکی نہیں ہوئی۔ جے تسی بور نال ای پیار کردے تاں 2 منٹ میری کچھ چ وی منہ رکھ کے ویکھ لو۔ کی بدتمیزی اے؟ ہو سکدا اوہدے نالوں اچھا برانڈ ہووے۔ جی نہیں۔ چنگا ہو گئی توں ایتھے آ گئی۔ ہاں۔ ہن اسی دوویں ایتھے رہواں گے۔ وجہ؟ تینوں گھٹ چاہ پیائی، اتوں نال اوہنوں وی بلا لے۔ نہیں، میں تے کہنا ایہنوں بھیج دیو۔ اچھا۔ ایہنوں ایتھے رکھ۔ ماشاءاللہ، بزرگ ٹھرکی وی ایتھے۔ ہاں۔ او بھائی۔ خدا دا خوف کھاؤ، اوہ ساڈی بھرجائی اے، تہاڈا حق بندا اے۔ چلو میں تے جوان آں، میرا تے چلو۔ ہاں جی، بدتمیزی نہ کرو، میں ایہناں دے ناں دا منگل سوتر پایا اے۔ میں تہانوں منگل والے دن دا صدقہ دے دیاں۔ ایہناں دے ناں دا منگل سوتر پایا اے۔ کی بدتمیزی اے؟ کیا بات اے! کی تسی میرے بندے دا منہ بنا تا؟ اوہدا منہ ویکھو، جیویں سائیکل دے ہینڈل والی مچھاں کیتیاں۔ اوہدے کول راکھی بنوان دی، توں اوہدے کول منگل سوتر بنوا لیا۔ ایہہ مچھاں، ایہدیاں مچھاں نہیں جی، منہ دا سینٹر دسیا کہ ایتھوں تک ادھا منہ تے اوتھوں اس تھلے ادھا اے۔ ایہہ اوتھے جہاز چلاندا سی۔ ہاں جی۔ ایتھے ہن کوڑے والی گڈی چلان ڈئی۔ مریم نواز۔ میں مر جاواں۔ مریم نواز صاحبہ نے ایہنوں نوکری تے رکھ لیا اے۔ خوش ہووو، اوتھے جہاز چلا کے 35,000 لیندا سی تے جھاڑو پھیر کے 50,000 ملنا اے۔ شکر اللہ دا، شکر اللہ دا۔ ہاں۔ تے جان، ساڈے بچیاں دا کی بنے گا؟ تیری جان نوں روندے پئے نیں اونتریا۔ او بچے وی ایتھے آ جاندے، ٹینشن نہیں لینی۔ آہستہ آہستہ انڈیا سارا ای ایتھے ایہنے لینا اے۔ ہاں جی۔ اچھا۔ ہاں جی، انشاءاللہ تعالیٰ انڈیا جیہڑا اے ایتھے آ جانا اے، پاکستان دلی تک چل جانا اے۔ واہ۔ پاکستان ہور وڈا ہو رہیا اے۔ ایہنے نہیں لیاؤنا، اسی لے کے آؤنا، ساڈی پاک فوج نے لے کے آنا سارا انڈیا۔ ہاں ہاں، کیوں نہیں، کیوں نہیں؟ ظاہر اے اسی اوہناں دے سر دے اُتے راج کرن ڈئے آں۔ ایہدا مقصد اسی فیر چاہ پینی چھڈ دئیے؟ ساری چاہ تے اوہناں نے پی جانی۔ نہیں، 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 نہیں۔ چاہ پی نہیں چھڈنی۔ کیوں جی؟ چاہ، تسی اپنی بھرجائی نوں چاہ پیاؤ۔ بھرجائی نوں پتی کھوانی، چاہ آپے پی لینی اوہنے۔ ہاں، میں چاہ چو نہیں پینی، میرے واسطے نا پیزا کھلا دیو۔ ایس گل نوں پیزا، آ ویکھ اوہدی شکل ہے پیزا کھوان والی؟ کچھ ہور کھا لو۔ چلو پاستا کھوا دیو۔ تیز کھاؤ گے کہ آہستہ کھاؤ گے؟ آہستہ۔ کی بدتمیز۔ پاستا کی ہوندا اے جی؟ چلو وڑا پاؤ کھلا دیو۔ وڑا پاؤ کی ہوندا اے؟ او بی بی، ایتھے پھجے دے پاوے نیں، ایتھے مکھاں نیں۔ ہاں جی، حق پاوے والا، پھجا وڑا پاؤ تے پرے وڑا پاؤ جا کے جتھے۔ چلو پانی پوری کھلا دیو۔ پانی پوری؟ ہاں۔ اوہ کی ہوندا اے؟ پانی پوری یعنی کہ بھئی کنا وڈا پانی تے اک پوری۔ اوہ گول گپیاں نوں کہندے نیں۔ اچھا، گول گپا۔ ہاں جی، ایہہ جیہو جیہا تہاڈا سر ہے نا، ایہو جیہا گول گپا ہوندا اے۔ فیر میں پیواں تھوڑا جیہا کھٹا تے شروع۔ اوئے، حیا کر، بھرجائی اے ساڈی۔ ہاں، سوری۔ انڈیا توں آئی ساڈی عزت دی جگہ تے۔ ہاں، عزت۔ کیونکہ اسی ہمیشہ انڈیا توں آن والے ہر بندے نال پیار کیتا اے، محبت کیتی اے، لیکن اوتھے جاؤ، اوہ نہیں کردے۔ اصل چ اوہناں نوں عادت نہیں ہیگی بھا جی، ساڈے چ پیار اے تے اوہناں دیاں بچیاں آ جاندیاں نیں۔ پیار دی وجہ توں دیکھو کنے کو ساڈے کرکٹراں دے ویاہ ہوئے نیں۔ ہاں۔ اچھا، پیار دی وجہ توں۔ خان صاحب، ہن ایہدا کی کرنا جے؟ ایہنوں میں کہندا یار، توں چلا جا یار، تیری مہربانی، چھڈ دے نوکری، مریم نواز نوں میں آپ کہہ لاں گا۔ کتھے چلے جاواں؟ آصف بھائی نوں کہہ کے اوہنوں تیری نوکری چھڈوا دیاں گا نا۔ نہیں، نہیں۔ ہاں، ہاں۔ میں مرن نوں مر جاں گا، ہاں۔ مگر میں نہیں جانا اودھر۔ اودھر نہیں جانا؟ نہیں جانا۔ تسی چلو، میں کہنی آں آپاں ایتھے کتھے رہواں گے؟ وزیر اعلیٰ مریم نواز نے مینوں اپنا گھر وی لے کے دتا اے تے میں ہن اودھر واپس نہیں آنا۔ ہن تے میں اپنے بیوی بچے وی ایتھے بلا لینا پنجاب چ۔ ہن میں ایتھے ہی رہنا اے۔ سچی؟ ہاں جی۔ کیہڑی جگہ تے؟ اوہ جیہڑا گھر بنان ڈئی اے، اپنی چھت، اپنا جی، جی۔ شہر، گھر۔ اپنا گھر، اوہ تینوں وی ملیا اے؟ ہاں جی۔ میڈم جی، کناں کناں نوں گھر دیئی جان ڈئے آ، ویکھو، ایہنوں وی دیو، ایہناں نوں وی دیو، ساڈا وی حق اے۔ ہاں جی۔ بی بی جی، تہاڈی مہربانی، مریم نواز صاحبہ، ایہناں نوں دیئی جان ڈئے جیہڑے انڈیا توں آئے نیں۔ پھینٹی کھا کے آیا تینوں تسی گھر دے تا، مینوں وی تن چار تھپڑ مارو جی، میں وی گھر لینا۔ اوئے، ایس طرح تھوڑی ملدا، اوتھوں بندے لے کے آ۔ اوتھوں آ لیندا میں پھینٹی لاہن واسطے، ڈنڈ بیٹھکاں لاؤنے آواں تے تسی۔ ہن میری بڈھی آ گئی اے نا۔ شکر اے اللہ دا یار۔ دو چار دن تک میرے بچے وی آ جاندے۔ واہ۔ او رہن دے بھابی جی، نویں ہو پینے نیں۔ ہیں؟ نویں کی مطلب؟ اوتھے جیہڑے بچے نیں، اوہ لے کے آواں گے اسی۔ بھابی، ایتھے اوہناں نوں رہن دے، اوہناں نوں عادت ہی نہیں ہونی ایتھوں دی۔ کیوں؟ اوہناں نوں اوتھے ہی پڑھن لکھن دیو۔ چلو، ایہہ تے میڈم مریم نواز نے بہت اچھا کیتا کہ سانوں گھر دے دتا اے، سانوں بڑی خوشی ہوئی اے۔ میڈم مریم نواز نے بڑے بڑے اچھے کم کیتے نیں جی۔ تہاڈے مودی نے کی کرنا اے؟ صرف بکواس کردا اے۔ کوئی اس توں علاوہ گل ہی کوئی نہیں۔ ساڈی میڈم مریم نواز نے سوہنے سوہنے پل بنائے نیں، سڑکاں بنائیاں نیں، ایہہ آٹا وی تھلے آ رہیا اے، گھیو وی تھلے آیا اے۔ ہاں۔ جس طرح تہاڈا بندہ جہاز توں تھلے نہیں سی آیا، اس طرح ساڈا ریٹ we تھلے آ رہیا۔ مہنگائی وی گھٹ رہی اے۔ ہاں۔ ہن تسی ایتھے آ جاؤ گے، تہانوں ہر چیز اچھی ملے گی۔ اچھا جی، میرا اک دل کر رہیا اے کہ مینوں تے اک جاب مل گئی۔ کیہڑی؟ اوہ ہن تسی اک سفارش کر کے مریم نواز اگے میری بڈھی نوں وی جاب دوا دیو۔ بھابی میرے گھر کم کرے گی۔ مینوں وی کوئی کم دوا دیو۔ تسی میرے گھر، ہانڈی پکانی آندی اے؟ ہاں جی، بالکل۔ بس تسی میرے گھر کچن دا کم کرنا اے۔ بکواس نہ کر، ایڈی سوہنی کڑی اے، کچن دا کم۔ تسی میرا کم کرنا جی۔ ہاں۔ کی مطلب؟ میرا کم کرنا۔ ایہناں دے لک تے صابن لاؤنا اے جی، ایہناں دی بانہہ نہیں پاؤنی۔ بھائی، میرے گھر کرن دیو کم۔ تیرے گھر کم کرنا؟ ہاں جی۔ لے جا۔ چلاؤ جی۔ جا، کم کر۔ ہاں، میں تہانوں لوکیشن او میری بڈھی۔ اوئے، بہہ جا، بہہ جا، بہہ جا، ایتھے آ جاندی اے۔ او میری بڈھی نوں لے چل۔ او میری سن۔ جی ناظرین، ایہہ سی ساڈا اج دا ڈیرا۔ تہانوں کیسا لگا، اپنا فیڈبیک ضرور دینا۔ ساڈے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ Small T V official.